ينطق عن الهوى اندے لباں تے رب بولدا کہ سبحان اللہ اندے لباں تے رب بولدا سی او جدوں رب بلاوے سونا بولدا سی او تیرا رحمت موتی رولدا سی اوندا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا سرکار کہن لگی منو کہن والے آکھیاں سونے اے جوان کلو مسواک واپس لے لو ایس چٹیاں والا والے بزرگ نو مسواک دیو نا اے بابے نو مسواک دیو میرا سونا اللہ اپنے محبوب پیغمبر نو بابیاں دے احترام دا حکم دے رہے ہیں میرا سونا اللہ اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم اللہ بزرگاں دے احترام دا حکم دے رہے ہیں آسوندرہ دیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک پڑھ لو سارے پڑھ لو اوہ پیار نال پڑھ لو سونے دانا کہو صلی اللہ اوہ سونے دانا سونے دا ایک واری سارے کہو صلی اللہ اوہ پڑھ لو میرے سونے دے چرچے ہوندے بنے اور تسی بھی حساب پالو جتر بیٹھو میرے اللہ دے نام جتھے اللہ دے نام پہ گوئندیں اوتھے ہوندے یار دے نام پہ گوئندیں اللہ دی قسمیں او ازان نہیں جن دے جے میرے پاک محمد دا نانیں اوہ تکبیر نہیں جن دے جے میرے پاک محمد دا نام نہیں اوہ زمین دے اوپر بھی میرے سونے دے چرچیں اوہ زمین دے تھلے جانیں فرشتے آکھنے من ربو کا اتو آواز آئے گی چھتی میرے یار دا بھی نال ہے من نبیوں کا اوہ زمین دے اتے بھی چرچے میرے پاک محمد دے زمین دے تھلے اوہ میرے سونے دے تھلے بھی نام اوہ پھر میں نو کہہ لین دے پیار چنگ ایک باری اڈوانسی کو وہ سبحان اللہ جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے پھر کہو سبحان اللہ ساکی صاحب کسی دے بیجو جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سارے کہو جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینو مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے مہکن تھاواں جتھوں لنگ جاوے لاہوریا جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے وکیل صحابہ سام توجہ بابے موتی پروئیں آندہ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اصل تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اصل تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایلتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے کہہ لو حصہ پالو تیری شان تم صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں بھولاں دی واراں وچ ویکھیا
غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں بھولاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں سونیاں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو وی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونیاں تیرے ہون تے کہہ دیو سبحان اللہ سونا نبی مکے جا رہے اللہ سانوں بھی لے جائیں بڑے بڑے سردار گوڑیاں نو آگے بڑے بڑے پھنے خان حالات بدل جان بڑے بڑے گوڑیاں نو جنہ چابیاں چھنکا چھنکا کے آکھیا سی اے چابیاں نے نہیں دینیاں سرکار کہن لگے عثمان سنبھل کے گل کری جنہی کو سنبھال سکے عثمان ایک وقت آئے گا اے چابیاں میرے محمد ہاتھ چے ہون گیاں میں چابیاں تینوں ہلا کے وزاں گا آج وقت آ گیا نا اللہ دا وعدہ پورا ہو گیا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا مکہ فتح ہو گیا حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ عنہ اپنے بڑھے باپ نو میرے والے تکو ایتھوں موڑے تو پھڑے آئے اینا دا باپ بڑھا ہو گیا کمزور ہو گیا اپنے بڑھے باپ نو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم لے کے آ رہے سرکار دے قریب آئینا آپ فرما لگے میرا جگری یار ابو بکر اپنے باپ نو کدھر لے کے آ رہے ہیں آندہ سونے میرا بابا آندہ بیٹا سرکار دے قدمی لے چلنا مودا پتا نہیں سرکار دے کون لے چل میں کلمہ پڑھنا چاہنا آپ فرمان لگے ابو بکر اوہ میرے جگری یار اپنے بڑھے باپ نو کیوں لے آندائی انہا بابیاں دے ترام دا منو اللہ حکم دے رہے ہیں منو دسنا سی میں تیرے باپ نو اے بزرگی دی وجہ کر کے میں کر جا کے کلمہ پڑھا دیندہ اپنے باپ نو کیوں لے آندائی انہاں بابیاں دے حیاد اللہ ستمیں آسمان دے پیا حکم دیندہ ہے اے بھی گلتیاں نال سن لو صحابہ بھی بابیاں دا احترام کرنے والے مدینہ شہرنا ایک بڑھا جا بابا سوٹی دا سہارا لے کے مدینہ دے بازار چے آ رہے ہیں اگوں جناب فاروق اعظم ملے کہو رضی اللہ تعالیٰ عنہ اے بابا قریب آیا نا بابا دے بیٹا منو کچھ نہ کچھ دے میں ماڑا جناب فاروق اعظم قریب آئے نا آکے غور نال ویکھیا اے بابے دیاں دو میں اکھائیں کوئی نہیں بابا نبی ناوی بابا کمزور بھی بابے نو باتوں پکڑ لیا نال ٹور بیسیدہ بیت المال پہنچے کہن لگے بابا جی میرا نام عمر پتہ نہیں عمر دی زندگی نے وفا کرنی ہے کہ نہیں بابا جی میں تیرا بیت المال وچوں وظیفہ لان لگا کیونکہ تو بزرگ ہے تو کمزور ہے ساڑھا اسلام سانو بابیاں دے ترام دے حکم دے رہے اے بابا سوچی پہ گیا آندہ بیٹا میرا وظیفہ لان لگیا سوچ لے میں مسلمان نہیں ہوں میں غیر مسلمان نہیں جناب فاروق اعظم نے قرآن
قرآن دی اگوں آیت پڑھ کے سنا دیتی انما الصدقات للفقراء والمساکین اے بابا دا بیٹا جے تہاڈا اسلام تانوں انہاں بزرگاں دا حکم دے رہے ہیں اوے پترا پہلے وظیفہ لان تو پہلے میری گل سن لے اشہد اللہ الہ الا اللہ سونے نبی آکھیا میری امت دے بابیو سن لو جس ٹائم کوئی بندہ عمر ٹال دے بڑھاپے جے پیر رکھ دے اللہ ان دے بڑھاپے دی وجہ کر کے ان دے سارے پچھلے گناہ معاف کر دیں دے سونے نبی آکھیں جس ٹائم کوئی بابا نیکی ایک کر دے اللہ ان دی بزرگی دی وجہ کر کے نیکیاں دو لکھ دیں دعا فرماؤ اللہ سانو بزرگاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے بابیاں دا حیا کریا کرو سونے نبی آکھے اینا بابیاں دی وجہ کر کے تواڈے گھر چ اللہ دیاں برکتاں اور رحمتاں دا نزول ہوندا ہے دعا کرو اللہ مینوں اور تانوں جو کچھ میں بیان کیتا ہے ربنا تقبل منا اللہ قبول بھی فرما لے اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے ٹائم کافی ہو گیا پیچھے علماء بھی نے وآخر دعوانا الحمدللہ رب العالمین